نائب نبی کا سونا صدیقے کچھ گل نہیں کرتا کی تنبی کے جڑے منے دے او خبیث لوگ ابلیس لوگ جڑے منے دے او خبیث لوگ نائب نبی کا سونا صدیقے کچھ گل نہیں کرتا پکی تحقیقے جڑے منے دے او خبیث لوگ ابلیس لوگ سائیں دے صحابہ تاریاں تے واگی دشمن صحابہ تے کامنا کی جڑے منے دے او خبیث لوگ ابلیس لوگ نائب نبی کا سونا صدیقے کچھ گل نہیں کرتا پکی تحقیقے جڑے منے دے او خبیث لوگ ابلیس لوگ سونا سونا لگتا صدیقے سونا سونا لگتا صدیقے تم تیرا بنایا سنگا رفیقے جڑے منے دے او خبیث لوگ ابلیس لوگ رتبہ ابو بکر سیدہ کمال سعد بھی سونا سونے دے نال رتبہ ابو بکر سیدہ کمال سعد بھی سونا سونے دے نال جڑے منے دے او خبیث لوگ ابلیس لوگ نائب نبی کا سونا صدیقے کچھ گل نہیں کرتا پکی تحقیقے جڑے منے دے او خبیث لوگ ابلیس لوگ مالی اساس علی کے حوالے لیکن محمد صدیق نالے مالی اساس علی کے حوالے لیکن محمد صدیق نالے جڑے منے دے او خبیث لوگ ابلیس لوگ ارشد ابو بکر او عظیم مقام ارشد ابو بکر او عظیم مقام جن رب نے بھیجے ہن خود سلام جڑے منے دے او خبیث لوگ ابلیس لوگ نائب نبی کا سونا صدیقے کچھ گل نہیں کرتا پکی تحقیقے جڑے منے دے او خبیث لوگ ابلیس لوگ جڑے منے دے او خبیث لوگ ابلیس لوگ